علی دی سخا ہر سخاوت دینی، علی دی عطا ہر عنایت دینی، علی بادشاہ ہر ہدایت دینی، جنہیں مصطفیٰ ہر نبوت دینی، ایویں مرتضی ہر ولایت دینی۔ علی دی ولا ہر مودت دینی، علی دی سخا ہر سخاوت دینی۔ اے سیدہ دی نہیں دی گل پہ کر رہا، میں سیدہ دی نہیں دی گل کر کے اپنے ایمان دی نہیں پکی پیڑی پہ کر تو اڈی مرضی سبحان اللہ کل چاکھیا ہے 03707313 تک میسج چک رہا ہے آنکھوں بار سبحان اللہ۔ علی دی ولا میرا بیٹا انعام نبی نکا جا سکول گیا تے وہ پہلی باری گیا سکول تے انہاں پوچھا تیرے والد صاحب دا کی نام ہے؟ وہ نام پہ دسے 0 ٹلائے ٹھاؤ ٹھاٹو ٹھٹل ٹیٹی ٹیلا۔ علی دی ولا ہر محبت دینی، علی دی سخا ہر سخاوت دینی، علی دی عطا ہر عنایت دینی، علی بادشاہ ہر ہدایت دینی، جنہیں مصطفیٰ ہر نبوت دینی، انہیں مرتضی ہر ولایت دینی، علی پیشوا پیشوائی دینی، علی پیشوا پیشوائی دینی، علی حل عطائی دینی، علی دل ربائی دینی، علی مقتدائی دینی، علی مقتدائی دینی۔ جملہ نے جنہیں مصطفیٰ اپنے بھائی دینی، انہیں مرتضی اپنے بھائی۔ میں شاہ جی تو انتر کامنٹ نہیں آیا، میری اوقات ہی نہیں۔ علی دی ولا ہر مودت دینی، علی دی سخا ہر سخاوت دینی، علی دی عطا ہر عنایت دینی، علی بادشاہ ہر ہدایت دینی، جنہیں مصطفیٰ ہر نبوت دینی، انہیں مرتضی ہر ولایت دینی، علی پیشوا پیشوائی دینی، علی حل عطائی دینی، علی دل ربائی دینی، علی دل ربائی دینی، علی مقتدائی دینی، جنہیں مصطفیٰ اپنے بھائی دینی، انہیں مرتضی اپنے بھائی دینی، علی رازداری دینی، علی شیر پہ شاہ سواری دینی، علی خضر علی ہر خضر تک کی یاری دینی، جنہیں عشق پہ پردہ داری دینی، نبی کل خدا دی خدائی دینی، علی مصطفیٰ تک رسائی۔ علی مصطفیٰ تک رسائی بھی نبی کل خدا تک خدائی دینی، نبی کل خدا دی خدائی دینی، علی مصطفیٰ تک رسائی دی نی، علی مصطفیٰ تک رسائی دینی۔ سچیاں دا سردار علی ہے، ولیاں دی دستار علی ہے، پوچھ لیا جے مرحب کو لو کنج بنیا کرار علی، پوچھ لیا جے مرحب کو لو کنج بنیا کرار علی ہے، ہو گیا مرحب ٹکڑے ٹکڑے کیتا سی جب وار علی ہے، فاطمہ زہرا دا ہے شوہر، پاک نبی دا یار علی ہے، باطل کان خزاں دا موسم حق دے کان بہار علی ہے، باطل کان خزاں دا موسم حق دے کان بہار علی ہے، نسلہ تائیں چھانا مکے ایڈا سایہ دار، نسلہ تائیں چھانا مکے ایڈا سایہ دار علی ہے، من گیا مولا نو جیڑا لایا انو پار علی ہے، من گیا مولا نو جیڑا لایا انو پار علی ہے، ماہی دل بر ڈھول سنکھا
دل بر ڈھول سنکھا قرآن دی 300 آیت ہے میرے پیر علی دے حق وچ. میں چٹکلا نہیں پڑھ رہا, قرآن دی 300 آیت ہے میرے پیر علی دے حق وچ. کائنات دے خالق رکھیے توقیر علی دے حق وچ. نبی خضر غدیر وچ خود کیتی تقریر علی دے حق وچ. خیبر تے خندق وچ بولی تسخیر علی دے حق. ماہی دل بر ڈھول سنکھا قدرت دا شاہکار علی ہے. غوث العظم دا بھی نعرہ کرسی بیڑا پار علی. غوث العظم دا بھی نعرہ کرسی بیڑا پار علی ہے. کون خریدے پاک علی نو؟ ان ملا کردار علی. کون خریدے پاک علی نو؟ ان ملا کردار علی ہے. جنی وار بھی سدے کوئی شاہ جی قبلہ, جنی وار بھی سدے کوئی, بے توجہ, جنی وار بھی سدے کوئی اپنے اونی وار علی. جنی وار بھی سدے کوئی, جنی وار بھی سدے کوئی, اے عقیدہ ہے. جنی وار بھی سدے کوئی اپنے اونی وار علی ہے. علم شہر دا ہے دروازہ تقوی دا مینار علی. علم شہر دا ہے دروازہ تقوی دا مینار علی ہے. اس علی تائیں وہ جانے جیڑا سرجن ہار علی. کیڑا خضر تے کون کنارہ, ساڈا تے پتوار علی ہے. کلے خضر دا پیر تا نہیں ہو, پیران دا سردار علی ہے. پا خیر اج عرس تے آیا نو لجپال اصول دا واسطہ ہے. عرس ہوندا پیا تانوں پتہ اس گل دا. پا خیر اج عرس تے آیا نو لجپال اصول دا واسطہ ہے. بھائی واسطہ ہے. پا خیر اج عرس تے آیا نو لجپال اصول دا واسطہ ہے. تیرا حق بنتا ہے تو دے سگنا ہے ہر لفظ قبول دا واسطہ ہے. تو بھی پھولے آل دے گلشن دا. بھائی جندہ اور سے اندر نال گل پئی ہوندی. تو بھی پھولے آل دے گلشن دا اس سے آل رسول دا واسطہ ہے. اج خضر نو ڈھول رجا کے گل سخی پاک بطول دا واسطہ. میں نوکر سائیں. پر خیر اج عرس تے آیا نو لجپال اصول دا واسطہ ہے. تیرا حق بنتا ہے تو دے سگنا ہے ہر لفظ قبول دا واسطہ ہے. تو بھی پھولے آل دے گلشن دا اسے آل رسول دا واسطہ ہی. آج خضر نو ڈھول رجا کے گل, آج خضر نو ڈھول رجا کے گل سخی پاک بطول دا سادات کریم ان ازلا تو ہر پل سادات دی خیر ہوئے. سادات کریم ان ازلا تو ہر پل سادات دی خیر ہو گئے. اپنے بچوں کو سکھاؤ کہ حسینی رہنا. اپنے بچوں کو سکھاؤ کہ حسینی رہنا. یہ وصیت میں لکھاؤ کہ حسینی رہنا. قوم سوئی کو جگاؤ کہ حسینی رہنا. قوم سوئی کو جگاؤ کہ حسینی رہنا. مل کے آواز اٹھاؤ کہ حسینی رہنا. بزم کوئی بھی سجاؤ تو مودت کے لیے, پھر یہ عنوان چلاؤ کہ حسینی رہنا. بزم کوئی بھی سجاؤ تو مودت کے لیے, پھر یہ عنوان چلاؤ کہ حسینی رہنا. شعر لکھا ہے اپنی اولاد کو تعلیم سے آراستہ کرنا, فکر عباس پڑھاؤ کہ حسینی رہنا.
سے آراستہ کرنا ہے نسبت نال وفا میری یا نسبت خضر نورا سے جنت دا لالچ بالکل نہیں سرکار دے کرم تے آسے بگنی میں اچھے آ سکتے نہیں ہونا کتن اداس سے میرا جھنڈا کون جھکا سکتا ہے میرا مرشد پیر سادات کریم نازلات اے میرا سنگی حیات مدنی پڑھدا ہوندا شعر ایک میں بھی اس سے تو نور دی لاٹ منگنا جیڑا دیوے غریباں دے بالدا ہے ایڈا حامی تے دردی کون ہوے جیڑا آئیاں مصیبتاں ٹالدا ہے میں بھی سائیاں دے نال سیاپدا ہاں پٹا گلے وچ زہرا دے لالدا ہے خبردار کوئی خضر نو جھڑکے نہ کتا راکھواں نبی دیا سائیں آکھیا نچ پاؤ نچ پیا سائیں آکھیا نچ پاؤ نچ پے ہیں اور سے نا میں اور سے بھی پڑھ لما تھوڑا جیا سائیں آکھیا نچ پاؤ نچ پے ہیں سائیں آکھیا رک جا رک گئے سائیں آکھیا عشق نہ ظاہر کر سائیں آکھیا لک جا لک گئے سائیں آکھیا سر ذرا چاہ کے ٹور سائیں آکھیا سر ذرا چاہ کے ٹور سائیں آکھیا سر ذرا چاہ کے ٹور سر ذرا چاہ کے ٹور سر ذرا چاہ کے ٹور سائیں آکھیا سر ذرا چاہ کے ٹور سائیں آکھیا جھک جا جھک گئے جڑے سائیں دے رہے بن خضر گئے جڑے دور ہو گئے مار مک گئے جڑے مرشد نال وفا کر سن میں کہ گل کروں تے کروں سید موج علی شاہ نو جڑے مرشد نال وفا کر سن سدا موج کرے سن جگ تے موج کرے سن جگ تے سدا موج کرے سن بے موج دی گل ہے تے موج کو بہ کے پیا کرنا تے موج وچ آ کے پیا کرنا جڑے مرشد نال وفا کر سن سدا موج کرے سن جگ تے کسی حال قدیمی نہیں وسدے کسی دنیا دار یا تے ایک مندری یار دی پا لیندن سائیں لکھ کے نہ لکھ کے سائیں دا نگ تے سائیں ٹورن خضر تک ٹور سکدن پیروان سالک آگ تے سائیں ٹورن وقت پڑھو چاہ سبحان اللہ جڑے مرشد نال وفا کر سن سدا موت کرے سن جگ تے سدا موت دیر تا نہیں ٹائم لے جڑے مرشد نال وفا کر سن سدا موت کرے سن جگ تے کسی حال قدیمی نہیں وسدے کسی دنیا دار یا تھک تے ایک مندری یار دی پا لیندن نہ لکھ کے سائیں دا نگ تے سائیں ٹورن خضر تک ٹور سکدن پیروان سالک آگ سادات کریم ازلات ہر پل سادات دی خیر ہوئے ہر پل سادات دی خیر ہوئے میں اونج بھی پڑھ سکنا جی میں تہاڈی طبیعت پر نہیں ہر پل سادات دی ہر پل سادات دی میں 5 رکن گنی بیٹھا ہر پل سادات دی ہر پل سادات دی ہر پل سادات دی خیر ہوئے تعظیم دے لائق سید ہن اس کامل ذات دی خیر ہوئے دل آل دے نال دھڑکدا رہے دل آل میرا ہے بھی دل والے پاسے بہ گئے دل آل دے نال دھڑکدا رہے دل آل دے نال دھڑکدا رہے دل دے جذبات دی خیر ہوئے نسبت اوقات تو وقت مل گئی میری خضر اوقات دی خیر ہوئے فردوس برین دی ملکائے کل خلق جندی جاگیرے سرتاج علی یہ ملکہ دا جڑا کل ولیاں دا پیرے دولال خضر ہن ملکہ دے ایک شپر ایک شبیرے اس ملکہ دی تعریف اندر اتری آیا ہے تطہیر سنیا ہے مصرع تطہیر دے ریشمی دھاگیاں دی ہر تند ایک چادر تندی رہی
चादर दे नूर मुअत्तर चुभत चाननी छण छण छणदी रही लिखे कौन खतीजा दा रुतबा जिंदे बदन ते रहमत करदी रही रिया दखल न खिजर फरिश्तियां नू जिते शक्ल बतूल दी मैं हाजिर ततहीर दे रेशमी धागियां दी हर तन एक चादर तनदी रही चादर दे नूर मुअत्तर चुबत चाननी छण छण छणदी रही लिखे कौन खदीजा दा रुतबा जिंदे बदन ते रहमत करदी रही रिया दखल न खिजर फरिश्तियां नू जिते शक्ल बतूल दी बढ़दी रही लख शुक्र गुलाम ज़हरा दा बल्कि एक शेर आ गया इन्हें सामने खैरात जहान ते हो रही है तकसीम जनाबे ज़हरा दी खैरात जहान ते हो रही है तकसीम जनाबे ज़हरा दी तकदीस दा खिजर तकद्दुस है तकदीस दा खिजर तकद्दुस है तकरीम जनाबे ज़हरा दी तफसीर कुरान करीम दिए तफसीर कुरान करीम दिए तालीम जनाबे ज़हरा दी ताज़ीम मेरी सरकार दिए ताज़ीम जनाबे ज़हरा लख शुक्र गुलाम ज़हरा दा मेरी आस अजल दी पुन्नी मेरा मशरब खिजर मवद्दत है मैनू मसलक मिलिया सुन्नी इस जात नू समझण दी खातिर मंग रब तू इल्म लदुन्नी है बारी 14 तबका ते ज़हरा दे सिर दी चुन्नी इमकान दी आखिरी हद ताई मेरे पाक रसूल दी हद है कुरान दे हरफ गवाह हो गए हर लफ्ज कबूल दी हद है जिन्हें खिजर हराम हलाल दे विच हर वार असूल दी हद है इंजे दो जख्ते 8 जनता विच हिक्का पाक बतूल दी हद इंजे दो जख्ते 8 जनता विच हिक्का पाक बतूल दी हद है सरदार नबी सरदार अली सरदारी 5 तन पाक दिए ज़हरा ते ज़हरा दे बचड़े गल सारी 5 तन पाक दी रब नाल खिजर कुरान दिसो इंज जारी 5 तन पाक दिए मखलूक खुदा दी जो भी है दरबारी 5 तन पाक दी है इतना पर्दा तुरबत विच नकीरैन भी आ नहीं सकते है इतना पर्दा तुरबत विच नकीरैन भी आ नहीं सकते रब जिस दी रूह खुद कब्ज करे उन्होंने हाथ भी ला नहीं सकते आवे हशर मैदान ता उस वाल कभी नजर उठा नहीं सकते विण पुछया खिजर बतूल दे घर छड़ी जात भी